میری جناب میاں صاحب سرکار نے کول ہے سرکار فرمانے کہ دانش مندان دا ایک کم نائی دنیا تے دل لانا ایس ووٹی کئی خامد کیتے جو کیتے سو کھانا جس چھٹی یہ بچہ کھائی سوئی سکڑ سیانا ایسی ڈائن نال محمد کن وقت پڑھانا میرے دوستو اس دنیا نی زندگی ایک کھیل تماشا ہے پرانے کسے بزرگ بندے کول بھو جس نے کدے 80-90 سال کدے عمری انہوں کو پوچھو بابا جی تسانی یہ جڑی پیچھا ماضی گزریا کیسا پتہ لگنا